یمن پڑھ مت اس یم صرف بحث یوت اس کو تو تشوا بحث کر او سری فیس بک اس پٹ تو تشو کرن روسک تے کرن آرتھک تے کرن بڑگائے میک تے اسلام آباد ایک تے پلوائے میک تے ہے گاندربل ایک تے ساری کرن بحث ایک سر کرن ٹیز غلط چھو کرن بچس نہ نہن فی مال مستیز کرو نہ اہل حدیث مال مستیز کرو کہن اجازت دیون دین یس اہل حدیث بچ فیس بک اس پر بیس مال مستیز کرے گناہگار چھ در دربار حضرت اللہ کہن اجازت ہچو پڑیو بیس م کریو بے عزتی تے تذلیل تے تحقیر کی حرام کر اللہ تعالی ہن یہ کردار حرام کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یہ حرکت فرمو پنی زبان ست پنی ات ست ازن بیس مسلمان اس ازادیون مسلمان کزلو ریشیو گون مسلمان معاف کرزو میں ریشیو تو اکثر چونا ریشیو گون مسلمان آسنش دلیل یل پرسناو مسلمان کزلو المسلم من سلم المسلمون من لسانه و یده مسلمان کو یس یمس سید بیس مسلمان اس بی یمس سید یعنی زید تحت سید بیس مسلمان اس دی سلامتی سوی کو مسلمان اگر یمس سید واردنو ان بیس مسلمان اس تکلیف بی یمس سید یہ کم سید چکتے لیکن پیس بک اس پیٹ ات سید لیکن سید چکارن زبان سید تحقیر تذلیل کم سید چکارن یا لیکن سید یا ون سید فرمو کی گون مسلمان مسلمان حکن بیس لیکن چارن والا سید مسلمان حکن بیس بے عزت کارن والا سید پرنچ